انکم ماشاءاللہ جے جھوٹ بولیے تے 2 لکھ، جے سچ بولیے تے اوہ اللہ دی قسم اے، نہیں اے۔ تہانوں بچے ویکھ رہے ہوندے نیں، تہانوں وڈے ویکھ رہے ہوندے نیں، گالھیں نہ کڈھیا کرو۔ السلام علیکم ناظرین، میں واں سردار کمال تے تسی ویکھ رہے ہو سردار کمال آفیشل چینل۔ فیصل آباد، سوہنی دھرتی، سوہنی مٹی، جتھے بڑے بڑے فنکاراں نے جنم لیا، اوتھے بڑے بڑے پہلواناں نے وی جنم لیا۔ تلہ پہلوان، مست پہلوان، گانگا پہلوان، خالد پہلوان میرے جانِ جگر نیں۔ تے اج اوہ تے کھاڑے چ گھلے، نواسۂ گانگا پہلوان کسے ہور کھاڑے چ گھل رہیا اے۔ اج تہاڈی ملاقات کراواں گے لکھاں دلاں دی دھڑکن، کہ اوہدے کتنے فین نیں اور کتنے اوہدے چاہن والے نیں۔ اوہنے اپنے پنڈے نوں مٹی نہیں لگن دتی، پر اپنے کم وچ فیر وی اوہنے اپنے موڈھے نال موڈھا نہیں کسے دا کھہن دتا۔ اج تہاڈی اسی ملاقات کراواں گے فہیم بابا نال۔ فہیم بابا تہاڈے دلاں چ وسدے نیں، ایہہ گیم ماسٹر نیں۔ آؤ گیم ماسٹر فہیم بابا نال گل کرنے۔ السلام علیکم فہیم بابا صاحب۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ اللہ کا شکر، تسی دسو، تہاڈے کی حال چال؟ واہ واہ۔ اے پتر، ایڈا وڈا خاندان، تلہ پہلوان، مست پہلوان اور خالد پہلوان، فیصل آباد دا اک ناں، اک شان۔ جی۔ تے تسی اک نواں ہی اکھاڑا بنا لیا اپنا۔ بس شوق سیگا شروع توں گیم شیم دا، گیمنگ زون وی بنائے سیگے تے گیم شیم چ پے گئے۔ کھاڑے کھوڑے کدی گئے نہیں، کیونکہ سانوں مامیاں نے ساڈے دسیا ہی نہیں کہ کھاڑا کی ہوندا؟ کھاڑا کی ہوندا وا۔ اچھا۔ تے اسی اس لئی گیم شیم چ ہی رہے۔ نہیں، کدی ناں نہیں سنیا تسی اپنے بزرگاں دا، بڑا ناں ہے۔ میں گیا ہویا واں ویسے اپنے اک مامے دی کشتی چ، جس چ اوہ جتے سیگے۔ جتے نہیں سی، برابر ہو گئے سی، کیونکہ اوہ اگلا دوڑ گیا سی۔ نہیں، فیر جتے ہی نا، اگلا دوڑ گیا تے اوہ جتے ہی گئے ہونے۔ اوہ اوہناں نے برابر کرتی سیگی۔ اچھا جی۔ تے اس لئی برابر۔ ماشاءاللہ، کتنی تہاڈی دنیا دیکھ رہی تہانوں اس ویلے؟ میرے اس وقت ماشاءاللہ 2 لکھ کوئی 60 ہزار سبسکرائبرز ہے جی۔ ایہدا مطلب کہ جو تسی کہہ رہے ہو، تہاڈے تے لوکی اس گل توں ویکھ رہے نیں اور سن رہے نیں، اور آن والی جنریشن، آن والے بچے، بالکل، تہاڈے فالوور ہیگے نیں۔ بالکل۔ تے جو تسی کہو گے اوتھے بہہ کے کہ یار صبح سکول جانا ہے، نہیں جانا، یا تسی پڑھنا ہے، نہیں پڑھنا، یا تسی ایہہ کم کرو، ورزش کرو یا کھاڑے جاؤ، ایہہ تہاڈی گل بچیاں تے بڑی اثر انداز ہوئے گی۔ جی، بالکل۔ تے ایہہ تسی کدی کہیا ہے، کسے نوں کوئی سبق دتا ہے کدی؟ نہیں، سبق تے نہیں دتا، لیکن گالاں گولاں بڑیاں سکھائیاں بچیاں نوں۔ لیکن میں کیونکہ آپ ہلے بچہ واں، اس لئی مینوں اینی عقل نہیں ہے۔ ہاں۔ تے آپاں انشاءاللہ تعالیٰ اگے جا کے ساریاں نوں صحیح نہیں، اس گل چ کوئی شک نہیں کہ تسی خود بچے ہو۔ مگر دساں کہ کسے معاشرے دا چہرہ ویکھنا ہووے نا، اوہدے ثقافت توں، اوہدے کسے چاہن والے توں ویکھیا جاندا ہے، بالکل، کہ اوہ کی کہہ رہیا ہے۔ ایہناں بچیاں نوں گالیاں نہیں سکھانیاں، ایہناں بچیاں نوں ادب سکھانا ہے تسی۔ بالکل۔ کیونکہ تہاڈے اینے چاہن والے نیں، تہانوں اتنی دنیا ویکھ رہی ہے، جو تسی کہو گے بیٹا گالی نہیں دینی، تو کہے گی یار وہ فہیم بابا نے بولا کہ گالی نہیں دینی تو ہم گالی نہیں دیں گے۔ فہیم بابا اگر کچھ کہہ رہا ہے تو وہ صحیح کہہ رہا ہے نا۔ بالکل۔ کہ گالی نہیں دینی۔ فہیم بابا جو سکھا رہا ہے وہ بچے سیکھ رہے ہیں، ٹھیک ہے نا جی؟ جی۔ کبھی آپ نے یہ محسوس کیا کہ میں بچوں کو کوئی اچھی بات اور کہوں؟ میں یعنی کہ کہا تو نہیں ہے، لیکن آپ نے کہا ہے تو انشاءاللہ تعالیٰ میں کہوں گا۔ لیکن میں کوشش کردا واں کہ میں گالاں گولاں نہ کڈھاں۔ ہاں۔ بہت ٹرائی کردا، لیکن میرے منہ چوں نکل آندی ہے۔ نہیں، گالی کدوں نکلدی ہے؟ جدوں ہار رہے ہوندے ہو، ہار رہے ہوندے ہو یا جت رہے ہوندے ہو؟ جدوں میں ہار رہیا ہوندا، یعنی کہ دونوں موقع تے، جدوں میں جت وی رہیا ہوندا، جدوں میں ہار وی رہیا ہوندا۔ مطلب ہر موقع تے گال ہی کڈھنی ہے؟ نہیں، یعنی کہ جدوں نارمل جا رہیا ہاں، فیر میں نہیں کڈھدا گال۔ یار، ایہدے نال کوئی اچھا امپریشن تے نہیں جاندا دنیا تے کہ تسی نہیں، جاندا تے ہیگا وا۔ ہیں؟ امپریشن تے جاندا وا۔ بیڈ اور اچھا جاندا ہی ہوگا نا؟ جی، بالکل۔ اوہ تہاڈی غلطی نہیں، تہاڈا قصور نہیں ہیگا، کیونکہ ساڈے کرکٹر اور ساڈے پہلوان یا جو ہاکی چ وی ایہہ تھوڑا تھوڑا ہوندا ہے۔ ایہہ اوہنے چھکا مارتا، اوہنے گیند کرائی، اوہنے چھکا ماریا، اوہنوں گال کڈھی اے، اوہ کڈھی اوہنے، لپس میں موومنٹ اوہدی پڑھی اے تے لگدا اوہنے گال کڈھی اے، ٹھیک ہے جی۔ ایہہ آواز تے نہیں آ رہی ہوندی، لیکن ایکسپریشن توں پتہ لگ جاندا ہے ایہنے گال کڈھی اے، ٹھیک ہے نا؟ بالکل۔ تے تسی تے واقعی کڈھ ہی رہے ہو۔ ہن بس گرم خون آ، مامیاں دا خون کسے شے چ آ گیا۔ اچھا، پہلواناں دا خون ایہہ کسے جگہ تے آنا تے ہے وے۔ ہاں، بس۔ نہیں، ایہہ خون نوں بہت اچھا خون اے تہاڈا، اور تلا پہلوان اور مست پہلوان اور ایہہ تہاڈا کیڈا سوہنا خاندان اے پہلواناں دا۔ تسی ویکھو نا، اس خاندان دے بچے توں اس کھاڑے چ آئے تے اس کھاڑے وچ وی تسی اپنے کم دے پہلوان ہو۔ تے میں ایہہ کہنا چاہ رہیا سی کہ کنا تہاڈا چاہن والا لوک ایتھے تہانوں ویکھ رہے نیں۔ جی۔ کنی انکم آ رہی؟ انکم ماشاءاللہ جے جھوٹھ بولیے تے 2 لکھ، جے سچ بولیے تے 3-4 نوں، 3-4 ہو جاندا وا۔ 3-4 لکھ روپے آ رہے؟ ہاں جی۔ تے کتنی خوبصورت گل اے کہ پتر توں ایڈی ایج چ اینے پیسے تینوں آ رہے نیں، بڑے سوہنے پیسے آ رہے نیں، اور توں کوئی کم وی ایسا نہیں کیتا، نہ بیٹھکاں لائیاں، نہ ڈنڈ لائے، نہ توں کھاڑا۔ لانے تے پیندے آ۔ ہیں؟ لانے تے پیندے آ۔ آہ کماں دے وچ لوکی کہندے آ کہ تہانوں چیلنج اے اینے دا، اینے پیسیاں دا تسی بیٹھک لاؤ۔ نہیں، ایہدے وچ تہاڈا ذہن the challenge. جیہڑی گیم وی کھیڈ رہے ہو تاں تہاڈے ذہن نال چل رہی نا، جی۔ جو وی کھیڈ رہے ہو۔ اچھا، میں تہانوں کوئسچن کرنا چاہاں گا، پب جی گیم کیسی گیم اے؟ پب جی گیم اچھی گیم اے، کیونکہ جے اچھی نہ ہوندی تے کسے نے کھیل ہی نہیں رہیا ہونا سی۔ نہیں، بہت اچھی گیم کہہ رہے ہو۔ یعنی کہ ہلے ٹرینڈ کر رہی پاکستان چ نمبر 1، اس توں وڈی کیہڑی گل آ؟ نہیں، پچھلے دناں چ ایہہ پب جی گیم نوں ویکھدے ہویاں کچھ لوکاں نے اپنے خاندان دے لوک مار دتے، فیملی دے لوک مار دتے۔ فیر پب جی گیم کھیلدے ہوئے کئی لوکاں نے خودکشی کر لئی۔ پب جی گیم دیکھدے ہویاں، مطلب، پاکستان چ بہت ساریاں ڈیتھاں ہوئیاں نیں۔ تے تسی اوہناں نوں کی کہنا چاہو گے جیہڑے کہ یار ایہہ نیگیٹو سوچدے نیں؟ تسی تے پازیٹو گیم کھیڈ رہے ہو، تے جیہڑے نیگیٹو سوچدے نیں کہ اس طرح کرنا چاہیدا یا نہیں کرنا چاہیدا؟ نہیں، آہ تے غلط آ نا۔ پہلی تے گل آ کہ اوہ مینوں تے نیوز ہی غلط لگ رہی اے نا۔ نہیں، نیوز غلط نہیں پتر، ایہہ شاہدرے the case اے کہ پب جی گیم نوں ویکھدے ہوئے اوہنے اپنی ہی فیملی دے لوکاں نوں، یعنی کہ اپنے بھرا، بھابی، اپنی فیملی دے پنج لوکاں نوں، بلکہ اک بندہ نسیا اے، اوہدا بھرا، اوہ کسے ہمسائے دے گھر سیڑھیاں چڑھیا، واش روم چ چھپیا، اوہنے واش روم جا کے اوہنوں گولیاں مار دتیاں۔ ایہہ پب جی گیم بچیاں لئی یا تہاڈے لئی یا ساڈے ایس معاشرے لئی بہت ٹھیک اے؟ نہیں، دیکھو نا، جے تسی انجوائے دے لئی کھیلدے ہو، فیر تے صحیح آ۔ جے تسی اوہ اک وچ کافی شیواں ہوندیاں وا، تسی مر جاندے ہو، تسی ٹینشن، یعنی کہ غصے چ آ جاندے ہو۔ اوہ غصے چ انسان پتہ نہیں کی کی کر دیندا وا۔ لیکن مینوں، میرے جنا خیال آ نا کہ بہت گھٹ ہی آ، یعنی کہ ایداں دیاں گلاں کہ ایہنے اوہنوں مارتا۔ اسی وی کھیلدے سی، ساڈے توں ودھ کوئی کھیلدا ہی نہیں۔ اگر پتر ایہہ گل نہ ہوندی کہ پب جی گیم دا ایہہ بھیڑے اثرات پے رہے نیں، تے فیر ایتھے پابندی پاکستان چ نہ لگدی۔ بالکل۔ ایتھے پابندی لگی؟ نہیں۔ لگی؟ لگی سی، لیکن اوہ ختم ہو گئی۔ پابندی لگی، فیر احتجاج کیتا، جی۔ ینگ جنریشن نے بہت زیادہ احتجاج کیتا، فیر ایہہ پب جی گیم کھل گئی۔ ہاں جی۔ تے تسی کیونکہ ایس ویلے ہیرو ہو، جی۔ اس گیم دے اور پاکستان دے، تہانوں اینے لوک ویکھ رہے نیں، تسی کوئی میسج دینا چاہو گے کہ یار ایہہ پب جی گیم جیہڑی اے، ایہنوں ویکھن دی حد تک ہونا چاہیدا اے، ایہنوں پریکٹیکل نہیں کرنا چاہیدا؟ گیم کھیلو، لیکن اک ٹائم ہوندا وا، یعنی کہ آہ نہیں کہ 24-24 گھنٹے کھیلی جاؤ۔ اوہ گھنٹہ کھیلو، ریسٹ کرو، فیر کھیلو، ریسٹ کر کے کھیلو۔ اگر تسی لگاتار ہی کھیلی جاؤ گے، تہاڈے دماغ بند ہو جانا وا۔ اسی بہت زیادہ کھیلدے آں گیم، لیکن سانوں پتہ وا کہ اسی تے گرم گرم ہیڈ فون لائی دے کناں نوں، سانوں پتہ وا اس لئی۔ لیکن کھیلو، لیکن گھٹ کھیلو۔ میرے کہن دا مطلب اے، فہیم بابا جی۔ ہاں جی۔ اپنا اصل نام کی اے؟ میمون۔ میمون۔ ہاں جی۔ میمون بیٹا، تسی کچھ اپنے چاہن والیاں نوں، اپنے جیہڑے تہاڈے ویکھن والے نیں، تہاڈے بچے، ہاں جی۔ تہاڈے ویکھن والے نیں چھوٹے بچے جیہڑے اجے، جنہاں نوں ایہہ سینس نہیں ہیگی کہ اسی کی کرنا اے، اگے کی کرن جا رہے ہاں۔ تہاڈا میسج اور تہاڈا اوہناں نوں کہنا انج ہی اے کہ اوہ تہاڈی گل تے عمل کرن گے، میرا خیال اے کہ تسی اوہناں نوں ایہہ کی کہنا چاہو گے کہ ایہنوں، پب جی نوں کس طرح دیکھیا جائے، ایہنوں کس طرح استعمال کیتا جاوے کہ ایہہ نہیں کہ اوہنوں پریکٹیکل کیتا جاوے؟ نہیں، نہیں، آہ تے غلط اے نا، پریکٹیکل تے آہ تے فیر خون خرابہ ہی آ سدھا۔ ایہنوں صرف کھیلن دی حد تک لوو، کیونکہ آہ گیم آ، گیم نوں گیم تک رکھو، ایہنوں زندگی چ نہ لیاؤ، کیونکہ گیم آ۔ نہیں، ایہہ جیہڑا لاس ہویا اے جاناں دا، ایہدے بارے کی کہو گے تسی؟ نہیں، آہ تے غلط ہویا نا، کیونکہ اوہ نیوز جیہڑی آ، میں دیکھی سیگی، لیکن میں کہیا فیک ہونی آ، کیونکہ میں زیادہ فیک نہیں، ایہہ فیک نہیں، ایف I R کٹی ہوئی اے۔ جے کہو گے تاں میں تہانوں ایف I R دکھا سکنا۔ ایہہ ایف I R کٹی ہوئی اے اور بالکل جینوئن ایف I R کٹی ہوئی اے۔ اور ایہدے وچ تسی، کیونکہ تہاڈا کہنا، تہاڈا کہنا جیہڑا ایس ویلے اوہ بڑا مثبت ثابت ہوئے گا۔ تہاڈے چاہن والے، تہاڈے ویکھن والے تہانوں ویکھ رہے نیں، اوہناں نوں اک حد تک رکھو، اوہناں نوں اک حد تک اوہناں نوں کہو، یار ایہہ گیم میں وی کھیڈ رہیا، بیٹھ کے میں وی کھیڈ رہیا، تسی میرے فالوور ہو، میرے فالوور ہو تے فیر ایہہ کرو۔ بالکل، گیم میسج دیو نا۔ گیم نوں صرف شغل میلے دی طرح کھیلو، بس گیم آ، گیم نوں ریئل لائف چ نہ لیاؤ، کیونکہ ریئل لائف چ تے بہت غلط ہونا وا۔ گیم آ، اسی وی گیم کھیلدے آں، لیکن اسی اک لمٹ تک کھیلدے آں، سانوں پتہ وا کہ ایہہ گیم آ تے بس۔ اچھا، پب جی کھیڈن والا اک بہترین فوجی بن سکدا اے؟ نہیں، کیونکہ گیم آ، اسی ایہنوں فوجی کداں بنا سکدے ریئل لائف چ؟ تے اوہ فائر کر رہیا اے، فائٹنگ کر رہیا اے، چھپ رہیا اے، لک رہیا اے، لڑ رہیا اے۔ اک کمانڈو طرح اوہ سارا کجھ کر رہیا نا۔ تسی اوہنوں اگر آپریٹ کر رہے ہو، تسی آپریٹ کر رہے ہو نا؟ جی۔ اپنا فوجی تسی بچا رہے ہو، اگلے دا فوجی مار رہے ہو۔ تے کیا اگر ایہنوں پازیٹو پاسے لائیے کہ پازیٹو پاسے آ جاؤ، ہاں جی۔ کہ یار تسی اگر ایہہ ذہن لڑا رہے ہو کہ میں اپنا فوجی بچانا اے تے اگلے دے فوجی نوں مارنا اے، تے ایہنوں اس پاسے کیوں نہیں ویکھیا جا سکدا؟ میں آہ کہنا چاہواں گا کہ پب جی دے بارے تسی نیگیٹو نہ سوچو۔ میں چاہ رہیا کہ پاکستان دا ہر بچہ فوجی بنے۔ کمانڈو بنے۔ جی، بالکل۔ یعنی اپنے ملک دی سرحداں دی حفاظت کرے۔ جی۔ ہاں، ایہنوں پازیٹو طریقے نال وی سوچیا جا سکدا اے۔ جی، بالکل۔ ایہہ کیونکہ تہاڈے ویکھن والے چھوٹی جنریشن we اے، وڈی جنریشن we اے۔ جی۔ ایہہ تہاڈا پیغام جیہڑا اے، جتھوں تک پہنچے گا، اوہناں تے بڑا اثر انداز ہوئے گا۔ اچھا، پب جی گیم چ تسی ماشاءاللہ بڑے مشہور، ہر واری بڑی بڑی لمبیا تسی لائیو وی جا رہے ہوندے ہو، جی۔ اور تہانوں دنیا ویکھ رہی ہوندی اے۔ تے کدی کسے نے آئی لو you we کہیا اے اس گیم چ؟ آئی لو you? ہاں۔ آہ تے روز والا کم اے، ڈیلی ہوندا وا تے، یعنی کہ نارمل آ چیز ایہدے وچ کہ پب جی وچ کوئی خواتین وی کہہ رہی ہوندی تہانوں کہ جی اپنا فہیم بابا مینوں بڑا اچھا لگ رہیا اے، مامون مینوں بہت اچھے لگ رہے ہیں، I love you, مجھے فائرنگ سکھا دو؟ میمون تے نہیں کوئی کہندا، فہیم بابا ہی کہندا اے۔ فہیم بابا ہی کہتا ہے۔ تو فہیم بابا مجھے بھی اپنا فائرنگ سکھا دو، کسی خواتین نے کبھی کہا، کسی لڑکی نے کہا؟ خواتین تو بڑی ہوتی ہیں، آپ تو بچے ہیں۔ نہیں، اوہ گیم تے نہیں سکھن آؤندیاں۔ نہیں، گیم نہیں سکھا دی۔ کدی تہاڈا کوئی انج دی فین نکلی ہووے کہ بھئی مینوں وی فائرنگ کرنی سکھا دیو؟ جی، اوہ آندے آ، اسی کھیلدے اوہناں دے نال، اوہ سکھدے آ، ساڈی سٹریم دیکھ کے وی سکھدے آ، اسی اوہناں نوں ویسے وی سکھائی۔ خواتین آندیاں نیں، لڑکیاں آندیاں نیں؟ آندیاں، خواتین وی آندیاں۔ نہیں، میں ایہہ پچھ رہیا کہ بھئی جیہڑے پیسے تسی جتدے ہو اپنی گیم چوں، کدی کسے نوں کھوائے وی نیں کہ نہیں؟ نہیں، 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 اوہ بڑا کنجوس اے یار توں، کھوائے کسے نوں نہیں، ہیں؟ بس ہن ہر بندہ اپنا سوچدا وا، اسی اپنا۔ اچھا جی، کسے خواتین نوں کوئی اج تک پیسے نہیں کھوائے، لیکن تہاڈے چاہن والیاں لکھاں نیں۔ جی۔ ہے نیں؟ لکھاں تے نہیں کہہ سکدے، بس تسی کہہ لو۔ یار توں اینے، مطلب، ماشاءاللہ کروڑاں لوکاں چ دیکھیا جا رہیا تے لکھاں تے ہون گے ہی نا۔ شاید لکھاں وی ہون۔ مامے کولوں ڈر گئے ہیں یا اپنے فیملی کولوں ڈر گئے ہیں؟ مامے کولوں کیوں ڈرنا؟ ماما ساڈے کولوں ڈردا۔ اچھا، ایڈا پہلوان خاندان تہاڈا، تلا پہلوان، مست پہلوان، گنگا پہلوان اور خالد پہلوان، ماشاءاللہ بڑا وڈا تہاڈا خاندان پہلوانی چ۔ کدی مس کیتا اس گل نوں کہ یار میں اس کھاڑے چ نہ ہوندا، میں اس کھاڑے چ ہوندا؟ میں نا اصل چ میں ایہہ بچپن چ گیا سی۔ تہاڈا کھاڑا سی جے سی یونیورسٹی جتھے بنی نا، امام بارگاہ دے سامنے فیصل آباد، اوتھے تہاڈا کھاڑا ہوندا سی۔ میں اوہی کہن لگا، میں اک واری گیا زندگی چ، بچپن چ کھاڑے گیا سی بس۔ میں اس توں بعد کھاڑے گیا ہی نہیں۔ تے دوسری واری جدوں کشتی ہوئی سیگی تے اودوں گیا سیگا ماموں دی، تے میں اس توں بعد میں کھاڑے ول گیا ہی نہیں، نہ میں سوچیا۔ کی نفرت کی ہو گئی کھاڑے توں؟ کدی سوچیا ہی نہیں اس بارے، یعنی کہ نہ ماموآں نے وی چھڈتی سیگی تے اسی کہیا، اسی کی کرنی فیر کر کے، کیونکہ اوہ نہیں، جدوں اکھاڑے نویاں سڑکاں یا رنگ روڈ دے وچ آن گے، جدوں اکھاڑے ختم کیتے جان گے، اودوں بیٹا ہسپتال ودھن گے، مریض ودھن گے۔ اکھاڑے اور گراؤنڈ اور صحت مند گیمز جیہڑیاں، اوہناں نوں جاری اور ساری رکھنا چاہیدا اے، گورنمنٹ پاکستان وی جاری رکھنا چاہیدا اے، تاکہ ایتھے تلا پہلوان اور مست پہلوان اور گنگا پہلوان اور جارا پہلوان اور امام بخش پہلوان ماواں جمدیاں رہن اور اس دیش دا ناں روشن کردیاں رہن۔ ناں تسی وی روشن کر رہے ہو، لیکن اپنے انگ نال، اپنے ہور طریقے نال۔ تہاڈا کھاڑا ہور اے، ایہہ کھاڑا ہور اے۔ جی۔ اسے خاندان دے تسی بچے ہو، اسے خاندان دا خون تہاڈیاں رگاں چ وی دوڑ رہیا اے کہ تسی وی اس کھاڑے جا سکدے سو، مگر تسی اک نواں کھاڑا چن لیا، پب جی گیم یا دوسری گیم چ اپنا ناں کیتا۔ ہاں جی، اللہ تہاڈے اس ناں نوں بادشاہ رکھے۔ آمین۔ تے کوئی ایسی گل، کوئی ایسا میسج کہنا چاہو پبلک نوں کہ یار تسی مینوں ویکھن آلیو، ایہہ کرنا یا نہ کرنا؟ میں صرف آہی کہواں گا کہ پب جی گیم آ، ایہنوں صرف گیم دے ہتھ رکھو، ریئل لائف چ نہ لے کے آؤ، نہ پریکٹیکل کرو، کیونکہ ایہہ گیم آ، ایہنوں گیم تے حد تک رکھو۔ بس میں آہی کہنا چاہواں گا۔ اچھا پہلوان جی، سوری، میں پہلوان جی، تسی یار پہلوان ہی ہو نا۔ اپنا کدی زندگی چ کوئی گان دا موقع، دل چ کدی کوئی گیت آیا ہوئے کہ یار میں گاواں وی؟ نہیں، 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 اسی گانے صرف سنی دے آ۔ اچھا۔ سانوں تاں یاد وی نہیں۔ اچھا، لکھاں تہاڈے چاہن والے، تسی کیہنوں چاہندے ہو؟ اسی کیہنوں چاہندے آں؟ ہاں۔ کیہنوں چاہندے، مطلب 20-25 نوں نہیں چاہندے تسی، اک ادھے نوں وی چاہیا جاندا اے، کیہنوں چاہندے ہو؟ اسی کیہنوں چاہندے آں؟ کوئی ہے ہی نہیں، یعنی کہ کوئی، یعنی کہ دس دے پتر، فیر سانوں پگ بنھ کے جانا پینا تینوں۔ جے دل دی گل پچھو تے صرف ماں نوں چاہندے آں اسی۔ یار، ماں تے اک ایسی ہستی اے کہ ماں نوں تے ہر بندہ ہی چاہندا اے۔ تے پتر کوئی کڑی شڑی؟ او اللہ دی قسم اے، نہیں اے۔ ویکھ لے، فیر سانوں پتر پگ شگ بنھ کے جانی پینی، ترلے کرنے پینے کہ یار منڈے دا دل آ گیا۔ نہیں، نہیں، میں تہانوں گارنٹی مگر ساڈا منڈا ایڈا سوہنا اے، کئیاں دا دل مڑ ساڈے منڈے تے آ سکدا اے۔ شاید، لیکن ساڈا تے ہلے کوئی اچھا، ایہہ جنی انکم آ رہی اے، ایہہ کیہنوں تسی دے رہے ہو؟ امی جی نوں؟ ساری دی ساری، میں صرف آہ سمجھو کہ میں جنے وی کما رہیا، میں کوئی مہینے دا نا، سارے ہی گھر دے رہیا۔ میں 1 روپیہ وی جیب چ نہیں رکھدا۔ نہ کر یار۔ فیر میں گھر دیاں کول منگدا واں۔ کیہدے کولوں؟ اماں کول۔ کہ میری کمائی چوں مینوں 10% وی نہیں، یعنی کہ کوئی 5 کو پرسنٹ، یعنی 5 وی نہیں میرے خیال نال۔ یعنی کہ تسی سارے پیسے کما کے اپنے والدہ محترمہ نوں دیندے ہو؟ ہاں جی۔ اوہ فیر تہانوں واپس کر دیندے؟ ہاں جی۔ بہت اچھی گل اے، بہت اچھی گل اے۔ ایہو تسی میسج اپنے دیکھن والے نوں دے سکدے ہو کہ یار، بندہ بادشاہ بن سکدا اے، ہاں جی، پر ماں دا فقیر رہنا چاہیدا۔ بالکل جی، کیونکہ ماں ہی آ جیہدی وجہ توں تسی کامیاب ہوئے ہو۔ بس ہر دعا چ ماں لئی دعا کریا کرو تاکہ تسی وی کامیاب ہووو، کیونکہ میں وی اس وقت صرف ماں دی دعاواں دے نال آیا واں۔ بس تسی وی ماں دی دعاواں لوو، ان شاء اللہ تعالیٰ اللہ تہانوں وی کامیاب کرے گا۔ اچھا، فلم چ تہانوں ہیروئن کون اچھی لگدی؟ ہیروئن پاکستان یا باہر؟ نہیں، پاکستانی دس دے یار، باہر دے تے مینوں وی اچھے لگدے، اچھا نہیں لگے گا۔ پاکستان دیاں موویاں میں دیکھدا واں، لیکن مینوں نام نہیں یاد۔ اچھا، ناں کسے دا نہیں یاد؟ ایویں دس دے، فگر ٹائپ دس دے کہ یار اوہ جیہڑی انج کر کے نہیں آندی تے اوہ کردی اے۔ تھیٹر تے کیہڑا فنکار اچھا لگدا اے؟ تسی۔ او یار، اوہ تے میں تے سامنے بیٹھا، چھڈ نا مینوں۔ نہیں، نہیں، تے ریئل گل کر رہیا، اسی تہانوں بڑا دیکھیا وا۔ اسی یعنی کہ یار، اتنے فنکار نیں ماشاءاللہ، ناصر چنیوٹی صاحب نیں، سخاوت ناز صاحب نیں۔ میں دساں، اک تسی، اک امانت چن صاحب۔ ویری گڈ یار، امانت چن صاحب تے بہترین فنکار ساڈے پاکستان دے، اور اتنا واحد فنکار اچھا اے کہ اسی حج تے گئے آں تے خواتین نے اوہنوں ویکھ کے کہیا، یار، ایہہ، اک بزرگ عورت نے کہیا، "ایہہ نہیں بھیڑی گل کردا، گندی گل نہیں کردا۔" امانت چن صاحب the credit اے تے اللہ پاک اوہناں نوں بادشاہت رکھے، سلامت رکھے۔ تے فلم پاکستان دی کون سی اچھی لگی تہانوں؟ کیہڑی اچھی فلم لگی تہانوں پاکستان دی؟ میں پنجاب نہیں جاؤں گی۔ تے فیر کیسی پنجاب آئی اے؟ جد تک پنجاب یا پاکستان تہاڈے ورگے جوان ہے نیں موجود، ایہہ کسے نوں ایہہ گل نہیں کہنی چاہیدی، میں پنجاب نہیں جاواں گی۔ پنجاب آئی کہ نہیں آئی؟ ہاں، اوہ پنجابی لین دے۔ اچھا، کدی دل چ ہویا ہووے کہ یار فیر ساڈا اوہ خاندانی کھڑا آباد ہووے؟ نہیں۔ کیوں نہیں؟ کیونکہ ہن جیہڑا دور اے، ہن تے سارا فوناں تے کم ہوندا ای اے، اوہ کھاڑے کھوڑے تے آن لائن ہو گئے سارے۔ نہیں پتر، اوہ تے کھاڑے تے چلنے چاہیدے۔ اج ماواں نے پہلوان جمنے بند نہیں کیتے، اج وی پہلوان جم رہیاں نیں ماواں، ٹھیک اے نا؟ تسی اپنے کم دے پہلوان ہو، اس کھاڑے دا پہلوان وی ہونا چاہیدا اے۔ تسی اگر گورنمنٹ پاکستان نوں کجھ کہنا چاہندے ہو تاں کہو کہ جی اوہ کھاڑے جیہڑے تسی گرائے نیں، جیہڑے ختم کیتے نیں، اوہ کھاڑے اج وی ہونے چاہیدے۔ اوہ خاندان دا نشان ہوندا اے۔ نہیں یار۔ جیویں کہ کسے دی بہادری دا اک نشان ہوندا اے، ستارۂ جرأت، اک ایوارڈ دتا جاندا اے کہ جی ایہدی سارا، ایہہ اکھاڑا وی اک خان، مطلب پہلوان جیہڑا اے اپنی زمین چھڈ سکدا، اپنا کھاڑا نہیں چھڈ سکدا۔ بالکل۔ تسی کہنا چاہو گے گورنمنٹ نوں کہ جیہڑے جیہڑے کھاڑے تسی ختم کیتے نیں، اوہ کھاڑیاں نوں یا اوہدے متبادل جگہ دتی جاوے یا اوہ کھاڑے آباد کیتے جان؟ نہیں، بالکل کھاڑے آباد کرو، یا فیر اوہ جگہ جیہڑی تسی لئی اے، اوہدے بدلے کوئی ہور جگہ دے دیو۔ کھاڑے ہونے چاہیدے آ، کیونکہ کھاڑے ہی آ، تسی دسیا جداں پہلے، کہ کھاڑے ہون گے تے صحت تندرستی ہوئے گی۔ تندرستی ہوئے گی، صحت ہوئے گی، بچے نشے توں بچن گے، بڑے بچے بھیڑی بیٹھک توں بچن گے۔ ایہہ تسیں ایہہ کہہ رہے او نا؟ جی، بالکل۔ Very good. میں بہت مشکور تہاڈا، فہیم بابا جی، تسیں بڑا وقت دتا مینوں۔ اللہ تہانوں ہور ترقی دیوے۔ تہاڈے دیکھن والے اور تہاڈے چاہن والے بہت زیادہ نیں۔ مگر میں اک ریکویسٹ کرنا چاہواں گا لاسٹ تے۔ جی۔ تہانوں بچے ویکھ رہے نیں، تہانوں وڈے ویکھ رہے نیں، گالی نہ کڈھیا کرو۔ کوئی مسئلہ نہیں، ہن نہیں کڈھاں گے انشاءاللہ۔ لو جی، بابا جی نے گالی نہ کڈھن دا ساڈے نال وعدہ کر لیا اے، کیونکہ پہلواناں دا خون اے، غصے چ آ کے تے منہ چوں کچھ نہ کچھ نکل جاندا اے۔ مگر کیونکہ تہانوں لکھاں لوک ویکھ رہے ہوندے نیں، کیونکہ تہاڈے وجہ نال ساڈی تہذیب دنیا تک پہنچ رہی۔ بالکل۔ جے تہاڈے وجہ نال ساڈی تہذیب تے ایہہ اثر پئے گا، ویکھیا جائے گا کہ یار ایہناں دے پہلوان گالاں کڈھ رہے، اوہ چل یار کھاڑے چ ہو گیا نا وادھا گھاٹا، اس کھاڑے چ وی ہو جاندا اے۔ مگر پیغام ایہہ وے کہ ساڈا پیغام محبت اے، پیار اے، ایہہ پوری کائنات تک، پوری دنیا تک پہنچے۔ اور میں بہت مشکور اپنا فہیم بابا دا۔ اللہ تہانوں دن دگنی، رات چگنی ترقی دیوے۔ Best of luck, sir. Best of luck, best of luck. Thank you, sir. Thank you, thank you. صحت تندرستی دے۔ اللہ حافظ۔